مرتبہ کہہ دے اللہ کسے نو میں اپنا ساتھی نہیں بناندا، حسبنا اللہ، اللہ میریاں امیداں تیرے تے نے، اللہ میرا یقین تیرے تے ہے، اللہ میرا اعتماد تیرے تے ہے، اللہ میرا بھروسہ تیرے تے ہے، اللہ میرا توکل تیرے تے ہے، اللہ میری امید تیرے تے ہے۔ آسمان نہ تو آواز آندی ہے اور میرے تے توکل کرن والیا، میرے تے امید کرن والیا، میرے تے یقین کرن والیا، میرے تے بھروسہ کرن والیا، میرے تے پیار رکھن والیا، میں رب نے تینو اگ چو نہ بچایا تے میں رب کی نے کہنا ہے، میں تینو بچا کے کہنا چاہنا کا، میں تینو بچا کے دکھانا چاہنا کا، حسبنا اللہ و نعم الوکیل۔ جڑا رب نو آواز مار دے پھر آسمان نہ تو آواز آندی ہے، یا نار کونی بردم و سلام علی ابراہیم۔ اگ اینی ٹھنڈی نہ ہوئی کتے میرے ابراہیم نو سردی لگ جائے، اب اینی گرم نہ ہو جائیں کتے نو تپش لگ جائے، بردم و سلام، سلامتی والی بن جا۔ مفسرین نے آکھیا اللہ نے اگ نو حکم دیتا کہ اگ انج دا ماحول پیدا کر دے جویں دا ماحول میں جنت دے اندر پیدا کی۔ اگ اے اگ تیری فطرت جلانا، اے اگ تیری فطرت کولا بنا دینا، اے اگ تیری فطرت، اگ تیری فطرت جلا دینا۔ آج ابراہیم نو اپنی فطرت نال جلانا نہیں، آج اپنے رب دی قدرت دے نال بچا لینا ہے۔ آج تیری فطرت نو بدلنا گئے، آج رب دی قدرت نے آنا گئے، تاکہ جگ دے لوگاں نو پتہ لگ جائے، جگ دے لوگاں نو پتہ لگ جائے فطرت بدل سکدی ہے، رب دی قدرت بدل سکدی۔ کہے رب جلیل میرا پیارا خلیل تابعدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل تابعدار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا سونا اسماعیل جانثار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل، پیارے بیٹے جلدی کر تو منگیا رب جلیل، ہنس کے بولے آ جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا، ہنس کے بولے آ جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا اسماعیل جانثار ہو گیا۔ امی جان نے لال اپنے نو چاواں نال سجایا، جان دیواری لختے جگر نو سینے نال لگایا، میری پیاری امی جان، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میں خریدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ باپ تے بیٹا نکلے جس دم کر کے خوب تیاری، باپ تے بیٹا نکلے جس دم کر کے خوب تیاری، چھری بیٹے دے گلے تے چلی بولے آپ غفاری، چھری بیٹے دے
گلے تے چلی بولے آپ غفاری چھری کٹیا نوال چھری کٹیا نوال ہویا دمبا حلال بے قرار ہو گیا وہ چھری کٹیا نوال دمبا ہویا حلال بے قرار ہو گیا کہے رب جلیل میرا پیارا خلیل تابعدار ہو گیا رب فرمایا سونے پیغمبر گل یاد رکھیں ایک میری رب فرمایا سونے پیغمبر گل یاد رکھیں ایک میری روز قیامت تائیں ریسی سنت قربانی تیری روز قیامت تائیں ریسی سنت قربانی تیری میرا پاک قرآن میرا پاک قرآن قصہ کرے بیان یادگار ہو گیا میرا پاک قرآن قصہ کرے بیان یادگار ہو گیا کہے رب جلیل میرا پیارا خلیل تابعدار ہو گیا کر کے حکم دی تعمیل میرا سونا اسماعیل جانثار ہو گیا ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات خالق کائنات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر فعال لما یرید علی کل شیء قدیر درود و سلام احمد مجتبی والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے معزز سامعین سامعات حاضرین ناظرات اج دے جمعۃ المبارکہ دے اندر سیدنا حضرت ابراہیم علیہ السلام انہاں دی زندگی اور انہاں دی زندگی دیاں خدمات سانو کی سبق دیندیاں نے یہ بیان کرن دا ارادہ رکھنا دعا کرو اللہ تعالی سانو ساریانو ابراہیمی پیدا فرما دے اللہ ابراہیمی ذوق عطا فرما دے اللہ ابراہیمی جذبہ عطا فرما دے اللہ ابراہیمی ایمان نصیب فرما دے حضرات دیوکار دنیا دے اندر اللہ تعالیٰ نے بہت ساری شخصیات انبیاء دی صورت دے اندر صلحاء دی صورت دے اندر رسل اور نبیان دی صورت دے اندر ولیاں اور کتب دی صورت دے اندر نیک اور ابرار لوگاں دی صورت دے اندر اللہ تعالیٰ نے طرح طرح دے لوگ پیدا فرمائے نے اور انہاں ہستیاں نو اللہ تعالیٰ نے الگ الگ صفتاں دے نال نوازے ہے اس اللہ تعالیٰ دی دھرتی تے زمین تے اور آسمان دی نیلی چھت دے نیچے ایک اس طرح دی ہستی آئی ہے جس ہستی دے نال ہر عقیدہ ہر مذہب پیار کردہ ہے اس ہستی دا نام حضرت سیدنا ابراہیم علیہ السلام ہے ابراہیم علیہ السلام دے نال صرف سانو مسلمانوں نو پیار نہیں بلکہ ہر مذہب والے حضرت ابراہیم علیہ السلام دی ادا نال انہاں دی زندگی نال اور انہاں دی شخصیت نال پیار کر دے نے عیسائی بھی اپنے آپ نو ابراہیمی کہلاندے نے یہودی بھی اپنے آپ نو ابراہیمی کہلاندے نے
مجوسی بھی اپنے آپ نو ابراہیمی کہلاندے نے۔ اللہ مال کے کائنات نے ابراہیم علیہ السلام دا موقف اور منہج بیان فرمایا کہ ابراہیم علیہ السلام مسلمان سن، مطیع اور فرما بردار سن۔ پتہ لگیا جیڑا بندہ مسلمان ہے، مطیع فرما بردار ہے، یقینی بات ہے وہ اپنے آپ نو ابراہیمی کہلان دا حقدار ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو اپنی ذات دا مطیع بھی بنائے، اللہ سانو اپنی ذات دا فرما بردار بھی بنائے، اللہ صحیح معنی دے اندر سانو مسلمان بھی بنائے۔ رب کائنات نے قرآن پاک دے اندر آئیڈیل دے طور تے دو شخصیات نو قرآن پاک دے اندر بیان فرمایا ہے کہ جنہاں نو اللہ تعالیٰ نے سارے جہانہ واسطے آئیڈیل بنایا ہے، جنہاں دی زندگی نو اللہ تعالیٰ نے سارے جہانہ واسطے ایک سیمپل دے طور تے، ایک نموذج دے طور تے، اور رب کائنات نے کائنات دے سامنے سارے لوگاں دے سامنے ایک سیمپل دے طور تے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی اور نبی کائنات دی زندگی نو ارشاد فرمایا ہے۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ قَدْ كَانَتْ لَكُمْ فِي إِبْرَاهِيمَ۔ اللہ مال کے کائنات نے ابراہیم علیہ السلام دی زندگی اور حضرت نبی کائنات دی زندگی کائنات دے واسطے آئیڈیل بنائیے، طریقہ انہاں دا اور انہاں دی زندگی نو اللہ تعالیٰ نے ساڑے واسطے نمونہ بنایا ہے۔ جیڑا بندہ محمدی بن کے، ابراہیمی بن کے زندگی گزار دے، میں سمجھنا اس دے اندر ذرا بھی کوئی فرق نہیں، کیونکہ نبی کائنات نے جدوں بھی قربانی کیتی ہے آپ نے فرمایا قربانی میرے باپ اپنے دادا ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ اس واسطے آکھیا تاکہ میری امت نو پتہ لگ جائے کہ ممی اپنے آپ نو ابراہیمی صدانا۔ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو علاوہ اسرائیل دے اندر جتنے بھی انبیاء کرام ابراہیم علیہ السلام تو بعد آئے نے، اللہ تعالیٰ نے تمام دے تمام انبیاء کرام نو ابراہیم دی نسل جو پیدا فرمایا ہے۔ کیوں؟ اس واسطے تابعداریاں اور وفاداریاں اللہ نال اینیاں پیاریاں کیتیاں، زندگی نو ہی ایڈے سونے طریقے نال گزارے ہے، زندگی نو اس طریقے نال اپنایا ہے کہ اللہ تعالیٰ نو وفاواں وفاداریاں رب کائنات نو ابراہیم علیہ السلام دیاں اداواں اور قربانیاں اینیاں پیاریاں لگیاں۔ رب کائنات نے وعدہ فرما دیتا کہ سونیاں اج تو بعد جیڑا نبی آئے گا میں تیری امت چو تیری نسل چو پیدا کرانگا تاکہ کائنات دے لوگاں نو پتہ لگ جائے جیڑے رب دے وفادار ہو جان اللہ انہاں نو کسے میدان دے اندر بھول دا، جڑے خالق کائنات دے آکھے لگ جان نا رب کائنات انہاں نو ضائع نہیں کردا بلکہ انہاں نو کی اللہ انہاں دیا نسلاں نو بھی کدی ضائع نہیں کردا۔ حضرات جدو انسان نیک بن جائے اللہ ان دی نسل دے اندر اس نیکی دا اثر ضرور لے کے جایا کردا ہے۔ جدو انسان رب دا وفادار بن جائے اللہ ان دی نسل دے اندر وفاداری ضرور لے کے آیا کردا ہے۔ خالق کائنات دا قرآن سماعت فرماؤ، رب ارض و سما دا مٹھڑا کلام کی اعلان فرما رہے ہیں۔ الہ العالمین دا قرآن سید ابراہیم علیہ السلام دے بارے کی اعلان فرما رہے ہیں۔ میرے اور تسان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل ہون والا مٹھا مٹھا سونا سونا پیارا پیارا اللہ دا کلام اعلان فرما رہے ہیں۔ سید ابراہیم علیہ السلام دے تذکرے ہو رہے نے،
رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہے رب فرماندے نے وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیق النبیّا اللہ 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 رب دا قرآن اعلان فرما رہے ہے باری تعالی اعلان فرما رہے نے رب فرماندے نے میرا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک کائنات دے لوگاں نو ارشاد فرما دیو انہاں نو قصہ سنا دیو انہاں نو تذکرہ سنا دیو انہاں نو بات سنا دیو اللہ جی کیڑی گل سناواں کندی گل سناواں کیویں سناواں کیویں شروع کراں رب کائنات نے فرمایا وذکر فی الکتاب ابراہیم میرے ابراہیم دے قصے سنا دیو میرے ابراہیم دے تذکرے سنا دیو میرے ابراہیم دیاں گلاں سنا دیو صحفی ابراہیم ابراہیم دے صحیفیاں دا تذکرہ فرما دیو ابراہیم دیاں اداواں دا تذکرہ فرما دیو اللہ سونیاں ابراہیم دیاں بڑیاں اداواں نے کیڑیاں اداواں تو گل شروع کراں رب کائنات نے اعلان فرمایا انہو کان صدیق النبیّا میرے بندیاں نو دس دیو ابراہیم میرا بڑا سچا بندہ بڑا پکا بندہ بڑا وفادار بندہ صدیق بن کے زندگی گزارن والا صدیق لفظ سچ بولن دے اندر بھی بولے آ جاندا ہے صدیق لفظ دوست دے اندر بھی بولے آ جاندا ہے صدیق لفظ دے اندر بڑی اپنائیت رکھیے صدیق لفظ دے اندر بڑی محبت رکھیے اسے واسطے رب کائنات نے فرمایا ابراہیم الذی وفا ابراہیم میرا وفادار بھی بڑا سی اللہ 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 جدو صدیق کہہ دیتا اللہ جدو سچا کہہ دیتا اللہ جدو پکا کہہ دیتا اللہ جدو دوست کہہ دیتا نال وفاداریاں دا کہنا ضروری سی خالق کائنات فرماندے نے میں دسنا چاہنا کائنات دے لوگانو دوست ہویا ہی او کردہ جڑا وفادار ہوئے جڑا وفادار نہ کوئی او دوست او کھاچتے ہو سکتی ہے دوست اوے حضرات دی کرو چھولیاں دا وڈتے ہو سکتا دوست او ایرا پھیری تی ہو سکتی ہے دوست خالق کائنات دسنا چاندے نے رب کائنات نے فرمایا میں کائنات دے لوگاں نو دسنا چاہنا گا ابراہیم الذی وفا ابراہیم میرا دوست وفادار ہے اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاواں وفاواں کنج دیاں نے میں صدقے قربان جاواں اداواں کنج دیاں نے میرے اللہ نے جی میں کہہ دیتا اویں کر کے دکھا دیتا اللہ دا جی میں حکم ہو گیا انہاں حکماں نو ان جی بجا لا کے حضرت ابراہیم نے دکھا دیتا تاکہ زمانے دے لوگاں نو پتہ لگ جائے وفاداریاں انہاں نو آکھیا جاندا ہے تابعداریاں انہاں نو آکھیا جاندا ہے رب کائنات دے نال پیار پان والیاں گلاں انہاں نو آکھیا جاندا ہے میں صدقے قربان جاواں رب نے آکھیا ابراہیم میری خاطر وقت دے نمرود دے سامنے کھڑے ہو جا اللہ کو اللہ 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 کنہ نو لے کے جاواں رشتہ داراں نو لے کے جاواں دوست بیلیاں نو لے کے جاواں یاراں اغیاراں نو لے کے جاواں وفاداراں خوبداراں نو لے کے جاواں اللہ مال کے کائنات نے فرمایا ابراہیم جنو لے کے جانا ہے لے کے چلا جا اللہ سونیا نام
میرے کوئی یار نے، نہ کوئی میرے وفادار نے، نہ کوئی میرے حبدار نے، نہ کوئی میرے جانثار نے، نہ اللہ سونیا میرے کوئی رشتہ دار نے جنہاں نے میرے نال وفاواں کرنیاں نے۔ اللہ سونیا مینوں حکم دیو میں ابراہیم چلا جانا گا۔ فرمایا خالق کائنات نے ابراہیم تیرا کلے دا جانا تیرا کم گئے، تینوں کلے نو امت بنا دینا عرشاں والے رب دا کم ہے۔ اللہ اکبر کبیرہ۔ خالق کائنات نے اعلان فرمایا ابراہیم میں تینوں کلے نو تینوں کلے نو ساری کائنات دے واسطے آئیڈیل بنانا گئے، میں تینوں وفاداری دے اندر دیکھنا چاہنا۔ ابراہیم نمرود دے سامنے کھڑا ہو کے وعدہ حق کہنا تیرا کم گئے، تینوں پوری امت بنا دینا، کلے نو پیش کر کے قرآن نازل کر دینا میرا کم گئے۔ میں صدقے قربان جاواں رب کائنات نے تائیں کائنات دے رب نے اعلان فرمایا۔ رب فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمُ رب کائنات نے اعلان فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ خالق کائنات نے ارشاد فرمایا، رب فرماندے نے ابراہیم پیغمبر ایسا وفادار پیغمبر ہے، ابراہیم پیغمبر ایسا جانثار پیغمبر ہے۔ رب فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ اللہ فرماندے نے میں ابراہیم نو جویں جویں آزمایا، جویں جویں میں انہوں پرکھیا، جویں جویں میں اوندا امتحان لیا، رب کائنات فرماندے نے فَأَتَمَّهُ انہیں ثابت قدم ہو کے مینوں رب نو دکھایا ہے کہ وفاداریاں انہاں نو آکھیا جاندا ہے۔ نال فرمایا قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ فرماندے نے اندیاں وفاداریاں دی وجہ تو میں انہوں امام بنا دیتا، ان دی ذریت نو امامت عطا فرما دیتی، تا فرمائیے جگ دے لوگاں نو پتہ لگ جائے جیڑا رب نال رل جائے، جیڑا رب نال مل جائے، جیڑا رب نال جڑ جائے، جس بندے دیاں رب نال وفاداریاں ہو جان اللہ انہاں نو انج پاگ لا دیا کر دے، اللہ انہاں نو انج دے عزت دے تاج پہنا دیا کر دے، اللہ انہاں نو عزت دیاں انج دیاں شانہ عطا فرما چھڑ دے۔ رب کائنات دا قرآن اعلان فرما رہا ہے حضرت ابراہیم دے بارے، فرمایا ابراہیم نمرود دے سامنے کھڑا ہو جا۔ کلا ابراہیم نمرود دے دربار دے اندر کھڑے ہے، نہ تیران دا ڈر گئے، نہ تلواران دا ڈر گئے، نہ کسی چیز دا ڈر گئے، صرف اللہ دی ذات دا حکم دل دے اندر گئے۔ میرے رب نے کہہ دیتا کھڑا ہو جا، تے کھڑا ہو کے نمرود دیاں اکھاں چکھاں پا کے کہندا ہے او نمرود تو میرا رب نہیں، میرا رب او گئے جیڑا میری زندگی دا بھی مالک گئے، جیڑا میری موت دا بھی مالک ہے۔ زندگی دا مالک کون ہے؟ موت دا مالک کون ہے؟ اللہ۔ تے میں نمرود تینوں کہہ رہا میرا رب او گئے جیڑا میری زندگی دا بھی مالک ہے، جیڑا میری موت دا بھی مالک ہے۔ کیا تیرے رب دیاں خوبیاں کی نے؟ کہندے میرے رب دی خوبی یہ ہے میرا رب زندہ بھی میرا رب کردہ تے ماردہ بھی، زندہ بھی میرا رب کردہ تے ماردہ بھی میرا رب ہے۔ تے نمرود نے آکھیا اے تے کام ممی کر لینا ہے۔ انہیں کہا کیویں؟ نمرود نے مفسرین نے لکھیا دو بندے بلائے، ایک بندے نو سزائے موت ہوئی انہوں چھڑ دیتا، تے جندی رہائی دا آرڈر آئے ہوئے سی انہوں پھانسی چاڑ دیتا۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا اچھا تم یہ کام کر لینا ہے؟ تے جیڑا مشرک ہوندا ہے حضرات دی کر جیڑا مشرک ہوندا انہوں عقل ہوندی نہیں، عقل ہوندی تے مشرک نے نہیں گل کیتی تے اگو حضرت ابراہیم نے فرمایا میرا رب پتہ کیڑا ہے؟ کہنے کیڑا ہے؟ میرا رب او ہے جڑا مشرق چو سورج نو کڑدا تے مغرب دے اندر غروب کردا ہے۔ جے تو رب ہے تو مغرب چو کڑ کے تے مشرق دے اندر واپس لے آ کے
واپس لیا کے دکھا فبہت الذی کفر اینی گل سننی سی تے کافر ہکا بکا رہ گیا ان دی بولتی بند ہو گئی حضرت ذکر ان دے کولے جواب کوئی نہیں تے جدو کدی جواب نہ ہوئے تے پھر کہندے نے پھڑ لو انہاں نوں پتہ نہیں ہے گستاخ نے پھڑو انہاں نوں عقل کوئی نہیں اے بابیاں دے گستاخ نے اے پیراں دے گستاخ نے اے قرآن دے گستاخ نے اے نبی دے گستاخ نے نعوذ باللہ جدو دلیل نہیں آندی تو گستاخی دا پھٹا لا کے گستاخی دا فتوہ لا کے گستاخی دا نام دے کے حضرات ذکر اپنی گل نوں رفع دفع کیتا جاندا ہے حال کے کائنات دا قرآن اعلان فرما رہے ہے جدو میرے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے دلائل دی دنیا دے اندر نمرود نو ہرا دیتا تے اسے ویلے نمرود کہندا ہے پکڑو اے ظالم تسی جان دے نہیں کون اے او ظالم ہے جیڑا تھوڑے بتاں دا گستاخ ہے اے او ظالم ہے جیڑا تھوڑے خدا دا گستاخ ہے پکڑو اینو اپنے بتاں دی مدد کرو اپنے خداواں دی مدد کرو ذرا ایمانداری نال دسیا جے او جیڑا مشکل کشا ہووے اونوں کسے دی مدد دی ضرورت اور جیڑا مشکل کشا ہوئے انہوں کسے دی مدد دی ضرورت ہے تے اے نمرود کہندا پیا پھڑو اے ساڈے خداواں دا گستاخ اینو پکڑو اے ساڈے خداواں دا گستاخ ہے تے اپنے خداواں دی مدد کرو اپنے خداواں دی مدد کرو اللہ میرے پیغمبر ابراہیم علیہ السلام نے جدو اینی گل سنی کہ ہن اس معاملے دے اندر اتر گیا ہے آسمان والے رب نے آکھیا ابراہیم پریشان نہیں ہونا ابراہیم غمگین نہیں ہونا ابراہیم اترانا کسے گل تے نہیں آوازہ تو لا دیتا ہے تیری جان نو بچانا بھی تیرے رب دا کم گئے تیرا پیغام آسمان تک پہنچانا بھی عرشاں والے رب دا کم ہے سارے جہاناں نو میں رب دساں گا میرا ابراہیم کلا ڈٹیا ہے اللہ اکبر کبیرہ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب دا قرآن دس دے ابراہیم علیہ السلام نو پکڑ لیا قید دے اندر دے دیتا اللہ اکبر کبیرہ نال آرڈر فرما دیتا چلو جی فلاں علاقے دے اندر فلاں خدا دی پوجا کرنے واسطے جانا ہے فلاں جگہ تے میلہ لگنا ہے اوتھے جانا ہے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ السلام نو جدو اس گل دا پتہ لگیا اس معاملے دا پتہ لگیا کہ گھر خالی ہو گیا ہے معبد خانے خالی ہو گئے نے بتاں والی جگہ دے اندر پہنچ کے حضرت ابراہیم علیہ السلام نے پہلے نمرود نو دعوت دیتی ہے پھر جا کے انہاں بتاں دے بت خانے دے اندر کھڑا ہو کے آوازہ دیتا ہے اے بتو بلا لو جنہاں نو بلانا ہے کر لو مدد جنہ دی کرنی ہے جو ٹل لگ دا لا لو میں تھوڑے چھوڑے تے وڈے پاؤن واسطے آگے آگا میں توڑے نال جنگ کرنے واسطے آگے آگا بتاں نو گرایا کسے دا سر گرایا کسے دی لت گرائی کسے نو توڑ دیتا کسے نو گرا دیتا کسے دا حضرت دی کر کلا کما کر دیتا معبد خانہ بت خانہ سارے دا سارا ٹاکے ابراہیم علیہ السلام نے سب تو وڈا جڑا مجسمہ جڑا بت سی اون دے سامنے کھانے رکھ دیتے نال کہندے نے کھا کے دکھا تو کھا نہیں سکدا موڈے تے اون دے کلہاڑا رکھ دیتا تے رکھن تو بعد ابراہیم پیغمبر نے کنج دا انداز اختیار کیتا ہے اپنے واپس معاملے تے پہنچ گئے اپنی جگہ دے اندر پہنچ گئے تے جدو نمرود نو پتہ لگیا جس بندے نے ساڈے سامنے کھڑا ہو کے ساڈی گستاخی کیتی ہے وہی بندہ ہو سکتا ہے جن نے ساڈے نہ بتاں دی گستاخی کیتی ہے پکڑو حضرت ابراہیم علیہ السلام نو بلایا گیا پوچھیا گیا اینا بتاں نو تو گرایا ہے حضرت ابراہیم کہندے نے میرے تو کی پوچھ دیو انہاں تو پوچھ لو کنہ نے ماریا گئے اللہ مشرک دی عقل کوئی نہیں ہوندی انہاں نے آقا تینوں پتہ ہے گل اے بول دے او بولو لگدا تسی بھی نہیں بول دے تسی بھی کتے انہاں دے نال تا نہیں ہو گئے حضرات دی کرے بول دے
او تینوں پتہ ہے بول دے نہیں کہندے جے نہیں بول دے تے پھر انہاں تو بڑے تو پوچھو او جنہیں موڈے تے کہاڑا رکھیا ہے تے جندے کول اسلحہ ہوے تے مدعا بھی اوندے تے پیندا ہے تے اے تہاڈا وڈا خدا ہی ہو سکدا ہے اینوں چھوٹے پچدے نہ ہون تے انہاں نوں دکھدے نہ ہون تے اونے ہی یہ کام نہ کر دکھایا ہوے او کلا ہی یہ ساری حکومت سنبھالنا چاہندا ہے اللہ اکبر کبیرہ انہوں نے آکھیا ویکھو کڈا وڈا گستاخ ہے اے ساڈے معبوداں دی توہین پیا کردا ہے اللہ اکبر کبیرہ پکڑو اینوں تے پکڑن تو بعد کی کہندے نے ہر کو جلدی کرو اینوں پکڑ لو ایندے واسطے اگ جلاؤ اگ دے اندر پھینک دیو حضرت ابراہیم علیہ السلام میں صدقے قربان جاواں تیری وفاداری تو تیری جانثاری تو تیری تابعداری تو حضرت ابراہیم علیہ السلام نو پکڑ لیا نال اعلان کر دیتا جلدی کرو ابراہیم دے واسطے اگ نو جلا دیو اینو کل نو اگ دے اندر پھینکیا جائے گا اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاؤں اگے ازمائش ویکھو اگے عدالت گئے نے اگے نمرود دے سامنے گلاں کیتیاں نے ہن نمرود دے کولو حضرات دی کار پھر اللہ نے بچا لیا ہن ادھر جا کے اور پنگا لے کے بتاں نو ٹھا چھڈیا ہے اللہ اکبر ہن اگلا اور امتحان آن لگیا ہے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام میں صدقے قربان جاواں تیریاں اداواں تے وفاداریاں تو حضرت ابراہیم علیہ السلام نو پکڑ لیا نال دس دیتا آسمان نال گلاں کر دی ہوئی اگ دے اندر ابراہیم نو سٹ دینا ہے ابراہیم نو جلا دینا ہے لو جی دیکھ لو جنہاں نے ابراہیم نو پجدا ہویا دیکھنا ہے جنہاں نے ابراہیم پیغمبر نو جلدا ہویا دیکھنا ہے سارے کٹھے کر لے سارا مجمع کٹھا ہو گیا ابراہیم پیغمبر رب دا وفادار رب دا تابعدار رب دا جانثار بن کے زندگی گزار دا پیا گئے میرا رب کیویں حفاظت کر رہا ہے میں صدقے قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام نو پکڑیا اگ دے اندر سٹن لگے نے تے ابراہیم پیغمبر آواز لگان لگے نے اپنی زبان چو کی کہندے نے حسبون اللہ حسبون اللہ حسبون اللہ ونعم الوکیل او مینوں اگ چ سٹن آلیو اللہ میرے واسطے کافی اللہ ہی میرے واسطے او جندہ رب وکیل ہو جائے اور جندہ رب کارساز ہو جائے جندی حفاظت دا ذمہ میرا رب چک لائے انہوں کوئی نقصان پہنچ سکتا ہے اس واسطے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی تو ایک اے بھی سبق ملدا ہے جدو اوکھا ویلا آئے آواز کنوں مارنی ہے جدو مصیبت آئے تے آواز کنوں مارنی ہے اللہ نو آواز مارنی ہے کوئی اولاد دی وجہ تو پریشان ہے کوئی بیوی دی وجہ تو پریشان ہے کوئی ماں پین بیٹی اپنے خامن بیٹے دی وجہ تو پریشان ہے کوئی بندہ کاروباری نظام دی وجہ تو پریشان ہے کوئی بندہ زمانے دے کسے معاملے دے اندر پریشان رب کائنات دے پیارے ابراہیم دی دعا نو پڑھ لوے مصیبت سامنے کھڑی ہوئے تیری زبان چو لفظ بولنے چاہی دینے حسبون اللہ ونعم الوکیل تقریباً نا 2 سال دی گالے ایک باجی جان نا گوجرے تو وہ میرے کول اتھے آئے ستیانے تے بڑی پریشان اے نا لڑیاں ہی بڑیاں پہیاں اکھاں چاسنگانیاں میں کہا باجی جان پریشان کیوں جی کہیں دی کہ 3 بچے نے تے خامد کوٹ دا بڑا ہے خامد مار دا بڑا ہے انہیں تے عادی کر دیتی تے یقین جانو ان کی اکھاں تے نیل پئے ہوئے کہیں دی مار دا تے جانور بھی انجنی مار دے جدو مار دا ہے اللہ اکبر میں بڑی پریشان ہاں میں نو کوئی وظیفہ دسو میں نو کوئی خامد سمجھاؤں دا کوئی طریقہ دسو میں نو خامد دے
واسطے میں فرما بردار ہاں مارا بھی کھانی ہاں سب کچھ کرنی ہاں لیکن آخر بندے دی برداشت او صبر دا پیمانہ لبریز ہو جاندا ہے آخر ہانڈی دے تھلے اگ چلدی ہوئے ابالا تے آ ہی جاندا ہے میں کہنی ہاں کتے میں اپنے خامد دی فرما بردار نہ فرمان نہ ہو جاواں کتے میری طرفوں کوئی ہاتھ نہ چکیا جائے لیکن قاری صاحب مینوں کوئی انج دا وظیفہ دسو کوئی مینوں درود دسو کوئی وظیفہ کوئی تلاوت دسو جڑی میں کراں اللہ تعالیٰ مینوں میرے گھر دا سکون بھی عطا کر دے میرے خامد نوں ہدایت بھی عطا کر دے اینی گل کہی میں انہاں نوں آکھیا باجی جان وظیفہ میں 10 دن کا میں کدی کوئی ایک وظیفہ نہیں رکھیا جدوں اللہ تعالیٰ جو دل دے اندر پا چھڑ دے وظیفہ میں 10 دن اللہ فضل پہ پا چھڑ دے میں آکھیا باجی جان توڑے بارے میرے ذہن دے اندر ایک وظیفہ آیا ہے کرو گے اللہ تعالیٰ ضرور مدد کرے گا میرا اللہ ضرور توڑا حامی و ناصر ہوئے گا کہن لگیاں کی میں آکھیا جدو خامد نو دیکھیں ہاتھ دی اندر ڈنڈا پکڑ دا جدو خامد نو دیکھیں تیرے تے شوٹنگ کرن لگے ہے جدو دیکھے خامد تیرے تے حملہ کرن لگے ہے زبان چو پڑھنا ہے حسبون اللہ و نعم الوکیل اے جملے کہنا تیرا کام گئے تیری مدد کر دینا عرشاں والے رب دا کام ہے کہیں دی میں یہ وظیفہ کیتا ایک دن گل تو لڑائی ہو گئی انہیں چکی ڈانگ جدو میرے ولی آیا تے میں یہ وظیفہ پڑھنا شروع کر دیتا کہیں دی ایتھے چکی ہے تے ایتھوں پیچھے چلی گئی تے میں ان دے سامنے آکھیا ماردہ کیوں نہیں کہندا مارا کیوں ہاتھ ہلاؤن جو کی طاقت ہی نہیں رہے گی میرے ہاتھ نو فالج ہو گیا ہے میرا ہاتھ اوتھے ہی کھڑا ہو گیا ہے کہندی اوتھے ہاتھ کھڑا ہو گیا مینوں اور ہتھلی پے گئی میں کہ کی بن گیا خامد دا ہاتھ ہی چھل ہو گیا رک گیا فالی پے گیا جلدی دینا ڈاکٹر دے کولے لے کے گئے ڈاکٹر نے علاج کیتا انہیں آکھا کوئی نہیں پٹھے نو کھچ پئی ہے ایڈا وڈا کوئی مسئلہ نہیں اللہ تعالیٰ خیر کر دے گا اینی گل کرنی دوائی دارو کیتا ٹھیک ہو گیا تے دوسرا دن ہویا خامد نے انج کر کے میرے تے اگے ہاتھ بن لے کہندا اللہ علیے جیڑا جیڑا تیرے تے ظلم کیتا ہے رب واسطے معاف کر لے ہن جیڑی زندگی باقی ہے تیرے کول تے جتیاں کھا سکنا لیکن تینوں جتی نہیں مارا تیرے اگے ہاتھ نہیں چکاں گا تو چکنی ہے تے چک لے پر اج تو بعد نہیں کرانگا پر میرے ہاتھ جڑے ویکھ لے کہ جیڑیاں میں تیرے نال وعدیاں کیتیاں نے مینوں معاف کر دے یقین جانو اس میری بہن دا فون آیا اکھاں چوں اتھرو آندے کردی ہون گے روندیاں ہویاں خوشی دے آنسواں دے نال مینوں فون کیتا ہے نال کہندی قاری صاحب زندگی چ سنیا سی کہ خوشی دے آنسو ہوندے نے اج ویکھنا بہن دیاں اکھاں چوں خوشی دے آنسو نے اللہ نے خامد نوں ہدایت عطا فرما چھڈیے میں آکھیا باجی جان ہدایت کیوں نہ ملے وظیفہ جدو تو رب دا کیتا ہے جیڑا رب دیاں تابعداریاں کردا ہوئے جیڑا اپنیاں ڈورا رب دے ہاتھ دے اندر سٹ دے رب دی مدد انج کردا جتھوں انسان دا وہم و گمان نہیں میں صدقے قربان جاواں میں آکھیا باجی جان میں او وظیفہ دسیا سامنے اگ اپنیاں لاٹاں دکھا رہی ہے سامنے اگ جیڑی ہے اپنی جنبش دکھا رہی ہے سامنے اگ جیڑی ہے اپنی تپش دکھا رہی ہے خلیل اللہ نے اگ نو ویکھ کے آکھیا سی حسبنا اللہ و نعم الوکیل او جیڑا رب اگ نو ٹھنڈیاں کر سکدا ہے او غصے نو ٹھنڈیاں نہیں کر سکدا او جیڑا رب اگ نو ٹھنڈیاں کر سکدا او غصے نو نہیں مٹا سکدا میں کیا بی بی اے وظیفہ ہی ہر تپ دی چیز نو نرم کرن واسطے غصے تے اگ تے تپش نو گرم کرن واسطے اور ویسے بھی نبی کائنات دا فرمان محبوب کائنات نے فرمایا غصہ جیڑا ہے
او شیطان دی طرف ہوندا ہے تے شیطان ویسے ہی اگ چوں بنیا ہوا ہے اللہ اکبر کبیرہ حضرات دیکار تے شیطانی نو ختم کرنے واسطے بڑا عظیم وظیفہ ہے اللہ اللہ رب کائنات دے پیارے ابراہیم کہہ رہے نے حسبنا اللہ و نعم الوکیل اللہ سونیا تو ہی میرا کار ساز ہے اللہ تو ہی میرا مددگار ہے اللہ تو ہی میرا حامی و سارگ ہے اللہ مال کے کائنات جی تو ہی میرا مددگار ہے تے رب کائنات نے آسمان نہ تو آواز دیتی فرمایا یا نار کونی بردوں و سلام علی ابراہیم اللہ فرمان دینے اگ اے اگ تیری فطرت جلانا اے اگ تیری فطرت کولا بنا دینا اے اگ تیری فطرت اگ تیری فطرت جلا دینا آج ابراہیم نو اپنی فطرت نال جلانا نہیں آج اپنے رب دی قدرت دے نال بچا لینا ہے آج تیری فطرت نو بدلنا گئے آج رب دی قدرت نے آنا گئے تاکہ جگ دے لوگاں نو پتہ لگ جائے جگ دے لوگاں نو پتہ لگ جائے فطرت بدل سکدی ہے رب دی قدرت بدل سکدی اور فطرتاں بدلن والا کون ہے اللہ بدلن والا ہے اللہ بدلن والا ہے مدد کون کرنے والا ہے مشکل کشا کون ہے حاجت روا کون ہے اور ساری کائنات دیاں بگڑیاں بنان والا کون ہے اور بچے بچیاں عطا کرنے والا کون ہے مشکلیں جو کڈن والا کون ہے ساری کائنات دا خالق تے مالک کون ہے اللہ تے جدو رب دے سامنے بندہ کہہ دے اللہ کسے نو میں اپنا ساتھی نہیں بناندا حسبنا اللہ اللہ میریاں امیداں تیرے تے نے اللہ میرا یقین تیرے تے ہے اللہ میرا اعتماد تیرے تے ہے اللہ میرا بھروسہ تیرے تے ہے اللہ میرا توکل تیرے تے ہے اللہ میری امید تیرے تے ہے آسمان نہ تو آواز آندی ہے اور میرے تے توکل کرنے والے میرے تے امید کرنے والے میرے تے یقین کرنے والے میرے تے بھروسہ کرنے والے میرے تے پیار رکھن والے میں رب نے تینو اگ چوں نہ بچایا تے مینوں رب کنے کہنا ہے میں تینو بچا کے کہنا چاہنا کا میں تینو بچا کے دکھانا چاہنا کا حسبنا اللہ و نعم الوکیل جڑا رب نو آواز مار دے پھر آسمان نہ تو آواز آندی ہے یا نار کونی بردوں و سلام علی ابراہیم اگ اینی ٹھنڈی نہ ہوئی کتے میرے ابراہیم نو سردی لگ جائے اب اینی گرم نہ ہو جائیں کتے نو تپش لگ جائے بردوں و سلام سلامتی والی بن جا مفسرین نے آکھیا اللہ نے اگ نو حکم دیتا کہ اگ انج دا ماحول پیدا کر دے جویں دا ماحول میں جنت دے اندر پیدا کی میرا ابراہیم اس اگ دے اندر او لطف لے جڑا لطف جنت دے اندر لوکاں نوں لبنا ہے اللہ اکبر اور مفسرین نے فرمایا جڑا جنت دے اندر جڑا اگ دے اندر ٹمپریچر سی نا او ٹمپریچر ہے جڑا اللہ تعالیٰ نے جنت دے اندر رکھے نہ گرمی نہ سردی نہ دھوپ حضرات دیکار انج دا سما کے بس مٹھا مٹھا پیارا پیارا بس سکون دین والا ٹھار دین والا اللہ اکبر کبیرہ رب کائنات نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی چو پہلا پیغام مل دائے وفادار بن جاؤ تابعدار بن جاؤ اللہ دے نال جڑن والے بن جاؤ وفادار بننا تھوڑا کم گئے تابعدار بننا تھوڑا کم گئے مددگار بننا عرشاں والے رب دا کم ہے اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دیاں وفاداریاں رب کائنات نے تابعداریاں آسمان والے رب کہندے کون گے جدو ابراہیم پیغمبر اگ دے اندر جا رہے کون گے مینوں لگدا ہے رب کائنات کہندے کون گے فرشتے ہو تابعدار
تابعداریاں دیکھو وفاداریاں دیکھو میرے ابراہیم دیاں میرے ابراہیم دا میرے نال پیار دیکھو انج دا پیار انج دی وفاداری ہے میری خاطر اگ دے اندر چھالاں پیا مار دے پتہ ہے کہ سامنے اگ چ جانا ہے پتہ ہے سامنے تے اگ چ کندی خاطر گئے نہیں او بولو اللہ دی خاطر یہ تے ساڈے تے پیسیاں دی خاطر ڈونکی لا کے جناب جی اور ترکی جا رہا تے فلانے ملک چ جا رہا ڈونکی لا کے ڈب دے پھر دینے دیکھ رب دی خاطر اگ دی اندر چھلانگ لگ دی پئی ہے ڈنکی لگ دی پئی ہے تے رب کائنات نے ڈنکی ایڈی پسند ہے اللہ تعالیٰ نے قرآن دے اندر جگہ جگہ تے فرمایا ابراہیم خلیلہ ابراہیم حنیفہ فرمایا لوگو ابراہیم میرا وفادار بندہ سی ابراہیم میرا وفادار بندہ سی رب کائنات نے خلیل آکھیا دوست آکھیا یار آکھیا وفادار آکھیا حبدار آکھیا جانسار آکھیا اللہ کو اللہ اللہ رب کائنات کہندے گونگے ابراہیم جان دے چھڑیے اس تو اگے امتحان کوئی نہیں گئے اللہ جو دل کردہ جن امتحان لے لے انشاءاللہ ابراہیم تینوں پورا اتردہ نظر آئے گا اچھا ابراہیم ایڈیاں تابعداریاں نے جوان بیوی تے بچے نو بیابان جنگل دے اندر چھڑ کے آ تے ساڈی خاطر چھڑ کے آ میں صدقے قربان جاواں جوان بیوی تے آخری عمر دے اندر لبی کوئی اولاد بڑی قیمتی ہویا کر دیئے بندے دے کول اللہ کو اللہ اللہ حضرات دیکھا آخری عمر دی اولاد ہے جوان بی بی حاجر ہے اللہ اکبر کبیرہ انہوں بیابان جنگل دے اندر چھڑیا میں صدقے قربان جاواں کنج دیاں تابعداریاں وفاداریاں ابراہیم پیغمبر دیاں میرے رب دے نال رب کائنات نے فرمایا ابراہیم پیغمبر ایک کم کر کے دکھاتے سے ہی اللہ لگ کر کے دکھا دیتا ہے میں صدقے قربان جاواں چشم فلک نے دیکھے ہے آسمان دے سورج نے دیکھے ہے زمین دے تلوے نے دیکھے ہے آسمان دی روشنی زمین دی روشنی نے دیکھے ہے ابراہیم پیغمبر نے تلے تنہا ماں تے پتر نو بیابان جنگل دے اندر چھڑ دیتا ایک کوئی چھوٹا دیا امتحان نہیں ہاں آخری عمر دے اندر اللہ سہارا اولادانو بنا دیا کر دے میں صدقے قربان داواں کنج دی وفاداری کنج دی تابعداری حبداری ابراہیم پیغمبر دے اندر ہے فرمایا ابراہیم انہا ساڑھے نال پیار کرنا ہے انہی ساڑھے نال محبت کرنا ہے جی جی ابراہیم کہیں دینے اللہ جی بہت کرنا گئے فرمایا جیڑی محبت ہے پھر اپنی محبت دا ثبوت دے اللہ جی کنج دا چاہنا ہے چھلانگا لگا دیتیاں نے کاربار چھوڑ دیتا ہے اللہ بیوی بچے چھوڑ دیتے نے جنہیں کہہ دیتا ہے من لیا کہ میں دا امتحان لینا چاہنا ہے ثبوت لینا چاہنا ہے رب کائنات فرمان دینے ابراہیم میریاں اکھاں دے سامنے اپنے لخت جگر دیاں گلاں تے چھریاں چلا کے میں نو دکھاؤ اپنے بیٹے دے گال تے چھری چلا کے زبا کر کے میں نو رب نو یقین دلا کے دکھا کہ واقعی تینوں میرے نال پیار گئے رب دا قرآن کہہ رہا ہے انی ارا فی المنام انی ازبغک فانظر ماذا ترا قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اللہ اکبر کبیرہ کنج دی تابعداری اللہ کہندے نے پوت دے گل تے چھری چلا چھڑ تے پوت دی باں پھڑی تے لے کے مناول جا رہا ہے اللہ اکبر مناول جا رہا ہے تے بیٹے نو زمین تے لمیاں پا کے پشانی دے بل تے جدو چھری چلائی ہوئے گی آسمانہ دے کی منظر ہوئے گا کی منظر ہوئے گا اور یار پتر دے سامنے کوئی نا باپ دے سامنے پوت دے منہ تے کوئی چانڈ مار دے استاد ہی مار دے تے آری چل جاندی ہے پیو دے دل تے آری چل جاندی ہے پانے استاد نو آپ ہی آکھیا انو وڑ دے می لیکن
باپ دے سامنے پتر دے چہرے تے چنڈ وج دیئے تے باپ حلال ہو جاندہ ہے، لیکن اوہی باپ نو اللہ پیار چاکھے، گسے نال نہیں، لڑائی نال نہیں، گسے چاکھے تے بندہ بڑا کچھ کر جاندہ ہے، پیار چاکھے، محبت چاکھے، خوشی دے نال پوت دے گل تے چھری چلانا خدا دی قسم بڑا وڈا امتحان ہے۔ میں کہنا سب تو وڈا کائنات وڈا امتحان ہے کہ بندہ کہے کہ میں آپ دے پوت نو بڑی خوشی دے نال ذبح کرنا، بڑا وڈا امتحان ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہس کے ابراہیم دے اپنے بیٹے اسماعیل دے گلے تے چھری چلائی، مفسرین کہندے نے کٹن دی کوشش کردے نے، چھری کٹ دی نہیں، تے اسماعیل میں تیرے صبر تو قربان جاواں، کہندا ابو جان کٹ دیاں زور لاندے ہو تے مینوں درد ہوندی ہے، تے انج کرو پتر اسماعیل دے ہاتھ تے پیر بن لو، کتے نہ چاندیاں ہویاں پتر دے ہاتھ باپ دی عزت والی پگ تے جا چہرے تے نہ وج جان، کتے تڑف دیاں ہویاں میری لت نہ تانوں لگ جائے کہ ابو میں کتے گستاخاں دے اندروں نہ لکھیا جاواں، لتاں بن لو۔ انج دی تابعداری پتر نے پھر کر کے دکھائی ہے۔ جدو بندہ رب دا تابعدار ہو جائے پھر اولاد کیویں نافرمان ہو سکتی ہے؟ اللہ اکبر۔ کہندا ابو جی میریاں باواں لتاں بن لو، اے نہ ہوے کتے اسماعیل دیاں لتاں وجن تڑپن، کٹن تو بعد کتے تھوڑے تے خون دے چھٹے بھی نہ پے جان۔ میں نہیں چاہندا میرے بابے دی چٹی پکڑی تے اسماعیل دا خون ہی ڈل جائے۔ اللہ اکبر۔ رب کائنات نے آسمانہ تو پھر اعلان کیتا، فرمایا میرا جبرائیل جلدی جا اسماعیل نو تھلوں کڈ کے جنت دا دمہ لمبا پا کے ذبح کر کے دس دے ابراہیم اخیر کر چھڈی ہے، ابراہیم اخیر کر چھڈی وفاواں دی، اور تیری وفا تے تیرا رب راضی ہو گیا ہے۔ کیا بات ہے ابراہیم، آج جنت دا دمہ میں قربانی دے طور تے تینوں عطا کر دیتا ہے، ہن جدو قربانی آئے گی دمبے ذبح ہونگے تیرے اسماعیل نو تینوں ابراہیم نو میں اپنے خزانے چو نیکیاں نال مالا مال کردا جاواں گا۔ میرے بھائی بڑی وڈی گل ہے کہ انسان جگ دا نہیں، انسان رب دا وفادار بن کے زندگی گزار لے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ فرماندے نے میں جنہ تے انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ او یار روٹی کپڑا مکان صحت تندرستی خوشی غمی یہ سارے نظام تے اللہ تعالیٰ نے ہر بندے نو عطا کرنے نے، لیکن اللہ نے اس بندے نو اس مشینری نو اللہ تعالیٰ نے اس باڈی نو صرف اپنی عبادت واسطے بنایا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ ابراہیمی عبادت نصیب فرمائے، اللہ ابراہیمی ایمان نصیب فرمائے، اللہ ابراہیمی وفاداری نصیب فرمائے۔ میں جو بیان کیتا ہے پہلے مینوں سامعین عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔